والنجم إذا غوى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ میرے تو قبل تسی محترم الشیخ علامہ طارق محمود یزدانی حافظہ اللہ کولو عظمت صحابہ اور صحابہ دا اہل بیت نل جو تعلق ہے سماعت فرما رہے سو۔ میرے ذمے احباب نے سیدنا حسن و حسین رضی اللہ تعالی عنہما دی عظمت اور شان نو بیان کرن دا مینوں حکم فرمایا ہے۔ بڑے ہی اختصار نل میں تواڈے گوش گزار چند باتاں کتاب و سنت وچوں کراں گا۔ اللہ کولوں دعا ہے کہ اللہ صحیح معنی اچ سیدنا حسن اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہما دی عظمت نو سمجھن دی اور اونا دے مقام نو جانن دی اور اونا دی سیرت نو اپنان دی اللہ توفیق عطا فرمائے۔ حضرات، سیدنا حسن و حسین رضی اللہ تعالی عنہما دی عظمت اور شان اور مقام میں تواڈے سامنے اس انداز وچ رکھنا چاہنا کہ جدوں سیدنا حسن و حسین رضی اللہ تعالی عنہما دی ولادت ہوئی، پہلے حضرت حسن پیدا ہوئے اور پھر حضرت حسین پیدا ہوئے۔ نبی علیہ السلام نو اپنے اینا نواسیاں نال اتنی محبت اور اتنا پیار ہے کہ آپ علیہ السلام نے اپنے اینا دوہاں نواسیاں دا نام خود رکھے ہے۔ جدوں حضرت حسن پیدا ہوئے تے میرے پیغمبر علیہ السلام نو خبر ملی کہ اللہ نے آپ دی بیٹی نو بیٹا عطا فرمایا ہے۔ آپ علیہ السلام تشریف لے آئے، فرمایا مینوں میرا بیٹا دکھاؤ۔ دکھایا کیا؟ آپ نے فرمایا علی ایدہ نام کی رکھے آجے؟ حضرت علی فرمان لگے اللہ دے نبی میں ایدہ نام حرب رکھے ہے۔ محسوس ہوندا ہے کہ حضرت علی رضی اللہ عنہ نو حرب نام نال بڑی محبت ہے۔ فرمایا اللہ دے نبی حرب نام رکھے ہے۔ فرمایا نہیں، اے حرب نہیں بل ہوا حسن، اے حسن ہے۔ حسن نام میرے پیغمبر علیہ السلام نے رکھیا۔
پھر اللہ نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ جدوں اللہ نے عطا فرمائے، میرے پیغمبر علیہ السلام نو پھر خبر ہوئی، اللہ دے نبی پھر تشریف لے آئے، فرمایا مینوں میرا بیٹا دکھاؤ، دکھایا گیا، فرمایا نام کی رکھیا جے؟ اللہ دے نبی ایدا نام حرب رکھے ہے، فرمایا حرب نہیں بل ہوا حسین، بلکہ اے تے حسین ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو اپنے نواسیاں نال اتنی محبت، اتنا پیار ہے کہ آپ نے دوواں دا نام خود رکھے ہے، ایک دا نام حسن رکھے ہے، ایک دا نام حسین رکھے ہے، اور محبت اینی کوئے، پیار اینا کوئے اللہ دے پیغمبر علیہ السلام نو کہ اللہ دے پیغمبر علیہ السلام نے عقیقہ بھی اینا دوواں دا آپ کیتا ہے۔ یہ روایت ابو داؤد دے اندر موجود ہے، حضرت عبداللہ ابن عباس کہو رضی اللہ تعالی عنہما بیان کرتے ہیں، فرماتے ہیں اکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن الحسن والحسین بقبشین قبشین، جدوں اللہ دے پیغمبر علیہ السلام نو اللہ نے نواسے عطا فرمائے نے، تے میرے پیغمبر علیہ السلام نے حضرت حسن والوں بھی 2 مینڈے ذبح کی تھے، نبی علیہ السلام نے حضرت حسین والوں بھی 2 مینڈے ذبح کی تھے، یعنی میرے پیغمبر علیہ السلام نے آپ اپنے نواسیاں دا عقیقہ کیتا ہے۔ محبت دا اے عالم ہے، پیار دا اے عالم ہے کہ نام بھی میرے نبی نے آپ رکھے نے، اور عقیقہ بھی دعا دا نبی علیہ السلام نے آپ کیتا ہے۔ یہ تو ایک مسئلہ بھی نکل دے، او بھی سمجھ لو، اگر داد کے اگر والد عقیقہ کرن جوگا نہ ہوئے اور نانکے انی ہمت رکھ دے ہون او کہن کہ اسی انہاں دا عقیقہ کر دینے یا، اس حدیث تو معلوم ہوندے کہ نانکے بھی اپنے نواسیاں دا عقیقہ کر سکتے نے، اگر نانکے کر لیں تو وہ بھی عقیقہ ہو جاندے۔ کیوں؟ میرے پیغمبر علیہ السلام نانا نے اور آپ نے اپنے نواسیاں دا عقیقہ کیتا ہے۔ اکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بقبشین قبشین، آپ نے اپنے حسن والوں میں 2 مینڈے ذبح کیتے ہیں، آپ نے حضرت حسین والوں میں 2 مینڈے ذبح کیتے ہیں۔ حضرت حسن دا نام بھی میرے نبی نے حسن آپ رکھے ہے، حضرت حسین دا نام بھی میرے نبی نے آپ حسین رکھے ہے۔ اے محبت دی بات سنا رہے ہیں، پیار دی بات سنا رہے ہیں کہ میرے پیغمبر علیہ السلام نو حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ نال اینی محبت ہے۔ اور آؤ مقام دی بات سناما، مرتبے دی بات سناما، میرے رب نے قرآن نازل کیتا نبی علیہ السلام دے اہل بیت واسطے، اور اے بھی بات ذرا سمجھ لینا کہ قرآن وچ اللہ دے نبی دے اہل بیت کنہ نو آکھیا گیا ہے، قرآن ذرا سماعت فرمانا، آوازم دیئے اللہ فرماندے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمنا الصلاة وآتینا الزکاة واطعنا اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
اللہ فرماندے نے اہل بیت کون نے ذرا دھیان فرمانا. میں یہ بات بڑے واضح لفظاں دے اندر کہنا چاہنا کہ اج ساڈے بڑے سارے اہل سنت جڑے نے نا، اہل سنت دے اندر اہل الحدیث بھی آمدے نے، اہل سنت دے اندر سنی بریلوی بھی آمدے نے، اہل سنت دے اندر سنی دیوبندی بھی آمدے نے، اپنے آپ نو سنی کہلان والے بھی آمدے نے. اے ساریاں جڑیاں اہل سنت دیاں جماعتاں نے، انہاں وچوں اکثر جڑے لا علم اور جاہل لوگ نے، انہاں بیچاریاں نو پتہ ہی کوئی نہیں کہ اہل بیت کون نے. او شیعہ دی زبان بول دے نے، اور جناب اہل بیت صرف حضرت فاطمہ الزہرا نے، اہل بیت صرف حضرت علی المرتضیٰ نے، اہل بیت صرف حضرت حسن و حسین نے رضی اللہ عنہم اجمعین. اے بولی اج دا سنی بھی بول رہی ہے، اے بولی اج دا شیعہ بھی بول رہی ہے. پر آؤ ذرا قرآن کو لو سمجھو، قرآن اہل بیت کنہ نو کہہ رہی ہے. آواز دی ہے یا نساء، 22واں پارہ سورہ احزاب ہے. اللہ فرماندے نے یا نساء النبی، رب نے خطاب اتھوں شروع کیتا ہے یا نساء النبی. اے دا ترجمہ تساں کرنا ہے. نساء میں نے عورتاں اور نبی میں نے نبی، تے یا دا معنی اے. ہن ترجمہ کرو یا نساء النبی، اے میرے نبی دیو. اچھی بولو، سارے بولو ہاں، اے میرے نبی دیو بیویو، اے میرے نبی دیو عورتوں، اے میرے نبی دیو گھر والیو. رب نے خطاب شروع کنہاں نو کیتا ہے؟ نبی پاک علیہ السلام دیاں بیویاں نو کیتا ہے، نبی پاک علیہ السلام دیاں گھر والیاں نو کیتا ہے. اللہ کی گل تو سانو کہنا چاہنا ہے؟ فرمایا لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا. پہلی گل تے میں اے دسنا چاہنا، اے میرے نبی دیو بیویو، تسی عورتاں نالوں آلہ ہو. ساری دنیا دیاں عورتاں مل کے تہاڈا مقابلہ نہیں کر سکدیاں. میں تانوں ساری دنیا دیاں عورتاں نالوں آلہ تے افضل بنایا ہے. اللہ پھر ساڑھے واسطے حکم کیے، فرمایا اگر تواڈے دروازے اوپر کوئی اجنبی بندہ آ جائے تو ساں او دے نال لچکدار لہجے نال گفتگو نہیں کرنی، او دے نال نرم لہجے نال گفتگو نہیں کرنی. کدرے کوئی بیمار دل والا تواڈے متعلق غلط گمان نہ کر بوے. اللہ اور کی حکم ہے؟ فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اے میرے نبی دیو بیویو اپنے گھراں دے اندر ٹکیاں رہیا جے، بغیر ضرورت تو کروں باہر نہ نکلیا جے. اللہ اور کی حکم ہے؟ فرمایا اے میرے نبی دیو بیویو لا تبرجن تبرج الجاہلیت الاولی، اگر کدی نکلنا پہ ہی جائے تے جاہلیت دیاں عورتاں والا بناؤ سنگار کر کے نہ نکلیا جے، بے پرد ہو کے نہ نکلیا جے. اللہ پھر گھر رہ کے کی کرنا ہے؟ فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ، گھراں چ رہ کے نمازاں پڑھیا جے. وَآتِينَ الزَّكَاةَ، اگر مال ہوئے تے زکاتاں دیا جے. وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ، اللہ تیو دے رسول دیاں فرما برداریاں کریا جے. ربا اے سارے حکم جڑے تو سانو دے رہے ہیں، اللہ کادے واسطے دے رہے ہیں؟ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. ایک جنہیں حکم میں توانو دیتے نے نا، اس واسطے دیتے نے کہ اللہ توانو ہر قسم دیاں نجاستاں تو دور کر دینا چاہتا ہے، ہر قسم دیاں ناپاکیاں تو رب دور کر دینا چاہتا ہے، ہر قسم دیاں گندگیاں تو اللہ توانو دور کر دینا چاہتا ہے. اے میرے نبی دے اہل بیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، رب توانو پاک تے صاف کر دینا چاہتا ہے. اے دنیا جہان دے لوگو، اے میرے سامنے بیٹھ کے سنن والے
والے ہو چک پنڈی دے رہن والے ہو میں تواڈے کولوں ایک گل پوچھنا چاہنا انہاں آیتاں دے اندر رب نے خطاب اپنے نبی دیاں بیویاں نو کیتا ہے اور آخر تے بات کی آکھیے اہل البیت اے میرے نبی دیو بیویو تسی میرے نبی دے اہل بیت ہو میں تانوں پاک تے صاف کر دینا چاہنا پتہ لگا قرآن نے اے دسیا ہے کہ نبی دے اہل بیت نبی دیاں بیویاں نے نبی دے اہل بیت نبی دیاں گھر والیاں نے ہن آؤ اہل حدیث عدل تے انصاف دی بات کردا ہے اہل حدیث کسے دی جناب حق تلفی نہیں کردا آؤ ذرا اے قرآن سنیا جے ہن میرے پیغمبر علیہ السلام دا فرمان بھی سن لو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو ایداں اتریاں نے نا تے میرے پیغمبر علیہ السلام باہر نکلے نے دو روایتاں نے صحیح مسلم دے اندر ایک اماں جی عائشہ تو ہے ایک اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہما اینا تو اے روایتاں مروی نے اللہ دے پیغمبر نے فجر دی نماز پڑھی ہے اماں جی ام سلمہ دے گھر دے اندر آ جاندے نے تے آپ فرماندے نے بلاؤ فاطمہ نو بلاؤ حسن تے حسین نو بلاؤ حضرت علی المرتضی نو رضی اللہ تعالی عنہم انہاں نو بلایا جاندا ہے حضرت فاطمہ ہوندیاں نے میرے پیغمبر انہاں نو اپنی چادر تھلے لے لیندے نے حضرت حسن ہوندے نے میرے نبی انہاں نو بھی اپنی چادر تھلے لے لیندے نے حضرت حسین ہوندے نے میرے پیغمبر انہاں نو بھی اپنی چادر تھلے لے لیندے نے حضرت علی ہوندے نے میرے نبی انہاں نو بھی اپنی چادر تھلے لے لیندے نے انہاں چوواں نو چادر تھلے لے کے نا تے اللہ دے پیغمبر اللہ کو دعا کر دینے اللہم ہاؤلائی بیتی اللہم ہاؤلائی بیتی فاذہب عنہم الرجسا وطہرہم تطہیرا عرشاں والیا آج جنہاں نو میں چادر تھلے لے ہے اے بھی میرے اہل بیت نے ربا جویں تو میریاں بیویاں تو نجاستاں نو دور کیتا ہے انہاں تو بھی دور کر دے اللہ جویں تو انہاں دیاں طہارتاں دا اعلان کیتا ہے اللہ انجی انہاں اہل بیت نو بھی طہارتاں دے کے پاک تے صاف کر دے ان اہل حدیث دا عقیدہ سن اہل حدیث دا آوازہ سن اسی قرآن بھی ماننے ہاں اسی رسول اللہ دا فرمان بھی ماننے ہاں قرآن دی روح نال اسی اہل بیت نبی پاک دیاں بیویاں نو ماننے ہاں حدیث دی روح نال اسی اہل بیت نبی پاک دی بیٹی فاطمہ نبی پاک دے دماد حضرت علی نبی پاک دے نواسے حضرت حسن و حسین نو بھی اسی اہل بیت ماننے ہاں ساڈا ایمان ہے وے بیویاں بھی اہل بیت نے ساڈا ایمان ہے وے نبی پاک دیاں بیٹیاں بھی اہل بیت نے نبی پاک دے دماغ علی المرتضی بھی اہل بیت نے نبی پاک دے نواسے حسن و حسین بھی اہل بیت نے اور لوگوں سنو ساڈا اعلان ہے وے میرے نبی دے جتنے اہل بیت نے قرآن دی روح نال حدیث دی روح نال اے سارے پاک نے اور اللہ نے انہاں ساریاں تو ہر قسم دیاں گندگیاں دور کر دیتیاں نے اے سارے اہل بیت نے بیویاں پہلے اہل بیت نے پھر میرے نبی دیاں بیٹیاں بھی اہل بیت نے پھر میرے نبی دے داماد علی بھی اہل بیت نے پھر میرے نبی دے نواسے حسن و حسین بھی اہل بیت نے اسی انہاں ساریاں نو اہل بیت مننے ہاں اور ساڈا ایمان ہے وے سارے پاک نے سارے بولو اور جڑے رہ گئے ہو بولو سارے اچھی بولو سارے پاک نے دنیا پٹ دی رہے انہاں دی پاکی وچ کمی پا سکدی اے دنیا جنہ مرضی روندی رہے جو مرضی کر دی رہے انہاں اہل بیت دی عظمت دے کمی نہیں کر سکتی میں بات سنانا چاہ رہے ہاں حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما دی عظمت میرے نبی نے دعا کر کے انہاں نو اہل بیت شامل فرمایا ہے اور دعائے کی تیئے وَدْهِرْهُمْ تَطْهِيرًا
तत्हीरा। अल्लाह इन्हां भी पाक कर दे, साफ कर दे। मेरे रब ने मेरे पैगंबर दियां दुआवां कबूल फरमाइयां ने। अल्लाह ने इन्हां भी पाक ते साफ होण दा दर्जा अता फरमा दिता है। इन्हां दियां तहारतां दे ऐलान मेरे रब ने फरमा दिते ने। और कौन हजरत हसन और कौन हजरत हुसैन रजी अल्लाह ताला अन्हुमा। रवायत है बिल्कुल सही, मुस्लिम दे अंदर रवायत है, मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल, अल्लाह दे पैगंबर कोल नजरान दे ईसाई आउंदे ने ते उन्हां विचों जेड़े जवान जवान ने ना, उन्हां नूं बड़ा चाह है मुनाजरे ते मुबाले करन दा। ए आंदे ने ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, असी जी तुहाडे नाल मुबाला करना चाहते हैं, अज जरा पता लग जाए हक ते कौन है ते बादल ते कौन है। ते मेरे पैगंबर फरमाते ने ठीक है, मैं मुबाला करने वास्ते तैयार हाँ। और मुबाले दा तरीका है वे, अपना बाल बच्चा लेके आओ, तुसी भी लेके आओ, मैं भी लेके आऊंगा, और मैदान दे अंदर असी दुआ करने आ, जेड़ा सच्चा सच्चे दी जिंदगी ते झूठे नूं अल्लाह मौत अता फरमा देवे। हुण मेरे पैगंबर कर गए ने ते हदीस दे लफ्ज़ सुनिया जे, दा अलियन व फातिमाता व हसनन व हुसैनन। मेरे पैगंबर अलैहिस्सलाम दे अहले बैत बीवियां भी ने, तवज्जो फरमाना, अजमत दी बात सुना रहे हैं। मेरे नबी दे अहले बैत बीवियां भी ने, पर मेरे पैगंबर अलैहिस्सलाम ने किसे बीवी नूं नहीं बुलाया, मेरे पैगंबर अलैहिस्सलाम ने किसे बीवी नूं दावत नहीं दी थी। अल्लाह दे नबी फरमांदे ने अली नूं बुलाओ, फातिमा नूं बुलाओ, हसन नूं बुलाओ, हुसैन नूं बुलाओ। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां चौवां नूं बुला लिया है। आप मैदान विच लेके आ जांदे ने, आप फरमांदे ने तालू नदउ अबनाअना व अबनाअकुम व निसाअना व निसाअकुम व अनफुसना व अनफुसकुम। ओ मुबाले दा चैलेंज करने वाले साइयो, आओ ना, मैं मुहम्मद अपने पुत्र लेके भी आ गया वां, अपनिया औरतां लेके भी आ गया वां, मैं अपने अहले बैत लेके भी आ गया वां। आओ तुसी भी मैदाने आओ, ताकि अज हक ते बादल दा फैसला हो जाए। उन्हां च वडेरे जेड़े सन ना, उन्हां आखिया तुहाडा दिमाग खराब हो गया, ये नबी सच्चा जे, ओ ते मनदे इस वास्ते असी नहीं, साडी दुकानदारी जांदी रहिंदी है, वगरना नबी सच्चा जे, इहदे मुकाबले में जाके मौत लेनी जे, ना मुबाला करन जाया जे। ईसाई नस गए, मेरे नबी दे मुकाबले में ईसाई सारे बोलो नस गए, पर मेरे पैगंबर अलैहिस्सलाम मैदान में खड़े ने। सही मुस्लिम दी रवायत है, मेरे पैगंबर फरमांदे ने, ओ लोगो सुन लो, ईसाई ते नस गए ने, पर मैं अज ऐलान करके तुहानू ये बात समझा देना चाहना, अल्लाहुम्मा हाउलाई आहली अरशा मालिया, ऐ जिन्हां नू मैं लेके मैदान च निकलिया वा, अल्लाह ए भी मेरे अहल व याल ने, अल्लाह ए भी मेरे अहले बैत ने। मेरे पैगंबर ने मैदान च खड़े होकर भी ऐलान कीता है, ए मेरे अहले बैत ने, मेरे पैगंबर ने घर पे कभी ऐलान कीता है, ए मेरे अहले बैत ने। इसे वास्ते अहले हदीस दा कीता है, बीवियां नू अहले बैत रब्बे किबरिया ने बनाया, इन्हां नू अहले बैत मेरे नबी दी दुआ ने बनाया। ये सारे अहले बैत ने, और साडा ईमान है, इन्हां सारियां दी मुहब्बत ईमान दा हिस्सा है। इन्हां दी मुहब्बत दे बगैर बंदे दा ईमान बन सकदा नहीं, बन सकदा। जेड़ा अहले बैत नाल मुहब्बत नहीं करदा पक्का बेईमान है, और मेरे नबी दियां बीवियां नाल मुहब्बत ना करे ओ भी बेईमान, मेरे नबी दियां बेटियां नाल मुहब्बत ना करे ओ भी बेईमान, सैयदना अली नाल मुहब्बत ना करे ओ भी बेईमान, जेड़ा सैयदना हसन हुसैन नाल प्यार ना करे ओ भी बेईमान। ये अकीदा है अहले हदीस दा, ऐलान है अहले हदीस दा। कौन हजरत हसन, कौन हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हुमा। मैं अजमत दी बात सुनावा, शान दी बात सुनावा। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, ये बाप ने, ये कौन ने, हसन हुसैन दे
باپ نے کون؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ تے روایت کردے نے، آپ ہی بیان کردے نے، فرماندے نے الحسن اشبہ الناس برسول اللہ صلی اللہ علیہ وسلم ما بین الصدر الی الراس والحسین اشبہ الناس بالنبی صلی اللہ علیہ وسلم ما کان اسفل من ذالک۔ روایت مسند احمد دی صحیح سند نال ثابت ہے، حضرت علی رضی اللہ عنہ فرماندے نے الحسن اشبہ الناس برسول اللہ صلی اللہ علیہ وسلم ما بین الصدر الی الراس۔ اللہ کو اگر تساں سینے تو لے کے سر تک میرے پیغمبر دے مشابہ کسے نو ویکھنا ہے حضرت حسن نو ویکھ لو، اور اگر سینے تو نیچے تو لے کے پیراں تک کسے نے میرے نبی دے مشابہ کسے نو ویکھنا ہے حضرت حسین نو ویکھ لو۔ یعنی ادھے میرے پیغمبر دی مشابت حضرت حسن دے اندر موجود ہے، ادھی میرے نبی دی مشابت حضرت حسین دے اندر موجود ہے۔ گویا جن نے نبی علیہ السلام دے مشابہ کسے نو دیکھنے شکل دے اندر، صورت دے اندر، حسن و جمال دے اندر، اگر کسے نے میرے پیغمبر دے مشابہ دیکھنے حضرت حسن نو ویکھ لو، حضرت حسین نو ویکھ لو، اے دوویں بھرا مل کے میرے پیغمبر دے سارے جسم دے مشابہ۔ اے ہے عظمت حضرت حسن و حسین دی۔ کیوں جی اے عظمت ہے کہ نہیں؟ اچھی بولیا جے ذرا، میں انہیں تھے ایک مسئلہ سمجھا لگا، اے عظمت ہے کہ نہیں ہے؟ صحیح حدیث تو ثابت ہے، بالکل ثابت ہے۔ تو جدوں صحیح حدیث تو اینی عظمت ثابت ہے، کنی کہ ادھے حضرت حسن مشابہ نے میرے نبی دے اور ادھے حضرت حسین مشابہ نے میرے پیغمبر دے، یعنی دوویں بھرا مل کے میرے نبی دے سر تو لے کے پیراں تک مشابت رکھ دینے، یہ چھوٹی عظمت ہے اور چھوٹی شان ہے۔ اے دوویں اہل بیت نے میرے نبی نے انہاں نوں طہارتاں دا اعلان کیتا ہے، اے تھوڑی عظمت ہے، اے تھوڑی شان ہے، تے پھر کولوں کڑل مارن دی کی لوڑ ہے؟ جدو صحیح روایات تو، جدو قرآن دیاں آیات تو حضرت حسن و حسین دی اتنی عظمت بیان ہو رہی ہے کہ سارے دنیا دے شیعہ پٹ پٹ کے مر جان، اے ہو جی عظمت بیان نہیں کر سکتے جی ہو جی اللہ نے بیان کر دیتی ہے، جی ہو جی رسول اللہ نے بیان کر دیتی ہے۔ ساری دنیا دے سنی مل کے وہ ہو جی عظمت نہیں بیان کر سکتے جی ہو جی اللہ نے کر دیتی ہے، جی ہو جی رسول اللہ نے کر دیتی ہے۔ وہ سانو اللہ تے او دے رسول دی بیان کردا عظمت اتے صبر ہی نہیں ہوندا، اسی کولوں کڑال مارنے ہاں، کولوں جھوٹ بنانے ہاں، جھوٹیاں روایتاں کرنے ہاں، اور لوکاں نو سنا کے دادا وصول کرنے ہاں تے نعرہ حیدری تے نعرہ رسالت مروانے ہاں۔ میرے نبی دی عظمت تے جھوٹی روایت کڑنا جائز؟ اچھی بولو۔ میرے پیغمبر فرماندے نے جیڑا میرے وال جھوٹی گل منسوب کرتا ہے انہوں چاہیے اپنا ٹھکانہ کتھے بنا لے؟ جہنم وچ۔ فرمایا جیڑا میرے وال غلط بات منسوب کرتا ہے انہوں چاہیے اپنا ٹھکانہ جہنم میں بنا لے۔ اور میرے نبی دی عظمت جھوٹی روایت بنانا حرام ہے، ناجائز ہے، جہنم میں لے جان دا ذریعہ ہے۔ تے حضرت حسن و حسین دے بارے جھوٹیاں روایتاں بنا کے لوکاں کو نذرانے تے داداں وصول کرنا، اے جنت جائے گا؟ اور جیڑی عظمت قرآن بیان کر دے، جیڑی عظمت میرے رسول بیان کر دے نے، وہ تینوں کافی نظر نہیں آؤندی؟ کی عظمت ہے، کی شان ہے۔ اگے میرے شیخ بیان کر رہے سن حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا حضرات اہل بیت نال پیار۔ میں ایک روایت بیان کرن لگا، عظمت بھی سناواں گا، اور بہ جو مولوی صاحب تھلے بہ جو، تسی اٹھے تے دی مسجد خالی ہو جانی، ہاں جی، عظمت بھی آ جائے گی تے نالے اہل بیت نال صحابہ دا تعلق بھی بیان ہو جائے گا۔ ذرا سنیا دے دھیان نال، میرے پاک پیغمبر جناب محمد
محمد اچھی آنکھو ذرا صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے تے میرے پیغمبر دے اگوں جڑے بنے نے نا خلیفہ بنے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسند خلافت براجمان ہے عصر دی نماز مسجد نبوی وچ ابو بکر صدیق نے پڑھائی ہے آج لوگ کئی قسم دیاں گلاں کردے نے او جی حضرت علی تے انہاں نال ناراض سن حضرت علی تے انہاں نال بول دے ہی نہیں سن حضرت علی تے جناب انہاں نال ناراض ہو گئے سن وغیرہ وغیرہ ایہو جیاں کئی گلاں مشہور تساں سنیاں ہون گیاں اور آؤ میں صحیح روایت تو سنان لگا اللہ دے پاک پیغمبر دا اے خلیفہ جے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عصر دی نماز مسجد نبوی وچ پڑھائی اے ذرا گلاں یاد کر لو تاکہ کسی نوں دسنیاں آسان ہو جائے نماز کیڑی پڑھائی عصر دی بولو کیڑی نماز پڑھائی اچھی بولو عصر دی نماز پڑھائیے نماز پڑھا کے مسجد نبوی وچوں باہر آ رہے ہیں تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت حسن نو اٹھا کے اللہ دے پیغمبر دے خلیفہ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو اٹھایا ہے اپنے کندھے تے بٹھا لیا کنے اٹھایا ہے ابو بکر صدیق نے اٹھایا ہے کتھے بٹھایا ہے اپنے کندھے تے بٹھایا ہے اللہ دے نبی دا خلیفہ ابو بکر حضرت حسن نو اپنے کندھے تے بٹھا لیندے نے نال حضرت علی چل دے آ رہے ہیں حضرت علی میرے ابو بکر دے نال نے ابو بکر نے حضرت حسن نو کندھے تے اٹھایا ہے تے اللہ دے نبی بوئن اللہ دے نبی دا خلیفہ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ مسجد دروازے نکل دینے پہ تے نکل دیا میرے پیغمبر علیہ السلام دا خلیفہ ایک گل کردا ہے نوٹ کرن والی جے فرماندے نے ابو بکر حضرت علی رضی اللہ تعالی عنہ نو مخاطب ہو کے اے علی پاویں تینوں بات بری لگے پاویں تینوں غصہ ہی لگے پر حقیقت اے وے حسن تیرے نال دا نہیں ہوں حسن تے میرے نبی دے نال دا حسن تیرے ورگا نہیں ہوں بلکہ کدے ورگا ہے حسن تے میرے پیغمبر ورگا ہے یعنی حضرت ابو بکر اس روایت جو تین گلہ میں بیان کرنا چاہنا ایک گل حضرت ابو بکر نے حضرت حسن نو کتھے اٹھایا اچھی بولو دشمن نو بٹھایا نمبر دو حضرت علی نو آکھیا علی اے تیرے نال دا نہیں ہوں اے تے میرے نبی ورگ ہے شان بیان کی تھی حضرت حسن دی دو گلاں ہو گئیاں تیسری بات حضرت علی یہ گل سن کے مسکرا رہے نے کی کر رہے نے تے نالے نماز پڑھ کے دوویں یار کٹھے مسجد چوں باہر آ رہے نے پتہ لگا حضرت علی اونا پیچھے نمازاں پڑھ دے سن اونا دے نال خوش سن راضی سن ابو بکر حضرت حسن دی عظمت بیان کر رہے نے علی مسکرا رہے ایک ایک روایت جی کنیاں کنیاں گلاں نکل دیاں نے پر انیاں نو نظر آوندیاں اور جنہ دے اکھاں دے اندر بغض صحابہ دے جنہ دیاں اکھاں دے اندر دشمنی اور عداوت صحابہ دیئے انہاں نو اے روایتاں نظر نہیں آوندیاں پر افسوس ہے وے جڑے اپنے آپ نو سنی کلواندے نے انہاں دی بھی اکھاں بند ہو گئی او بھی ادھا شیعہ ہو گئے کھا کھا کے نا 10 محرم دیاں سبیلاں پی پی کے دے چول کھا کھا کے تے گھوڑے تھلے لنگ لنگ کے انہاں دیاں اکھاں بھی بند ہو گئی انّا للہ و انّا الیہ بھائی گھوڑا کٹ دے نے یو تے تھلیوں کون لنگ دے سنی تاویہ کٹ دے نے یو تے چمدہ کون ہے جا کے سنی دیوے بال دے نے یو چک کے لئے ہندہ کون ہے کر سنی انّا للہ و انّا الیہ راجعون پیٹ دے یو نے تے سبیلہ کون لند ہے سنی اے جے کم ماتم آلا ایتھے ماتم کرو جے کرنا جے تے قوم دے وچوں غیرت ختم ہو گئی ہے اینا سنیاں نو اپنی اصلیت بھول گئی ہے اینا دے امامہ دے اقوال اینا نو یاد کوئی نہیں رہے اللہ اللہ کون حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما
ابو بکر بھی گواہی دے رہے ہیں علی حسن اگر مشابہ وے میرے نبی دے مشابہ وے، علی تیرے مشابہ نہیں ہو۔ دے حضرت علی اگو مسکرا رہے ہیں اور کون حسن و حسین رضی اللہ تعالی عنہما۔ معجم الکبیر طبرانی دی روایت سنا لگا، حضرت عبداللہ ابن مسعود کہو رضی اللہ، پوچھی آکھو یار میری بار تو ٹھنڈے ہی پہ گئے ہو نا، گرمی چوکھی ہو گئی ہے۔ ہاں جی توجہ فرماؤ، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کان النبی صلی اللہ علیہ وسلم یصلی والحسن والحسین علی ظہرہی فبعدہم الناس وقال النبی صلی اللہ علیہ وسلم دعوہما بابیہما و امی۔ اے بھی روایت سندن صحیح ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام عبداللہ بن مسعود فرماندے نے نبی علیہ السلام مسجد نبوی دے اندر نماز پڑھ رہے ہیں، اللہ دے پیغمبر سجدے گئے نے تے حضرت حسن تے حسین دوویں میرے نبی دے اتے چڑھ جاندے نے، دوویں میرے نبی دے اتے۔ ایتھے تواڈے مولوی صاحب دے پوترے دوترے مسیتی آ کے نماز پڑھاندے ہیں، مولوی صاحب دے کول بھی آ جان ہاں تے اگلی نماز والے مولوی نو جواب مولوی جی تسی بال ہی سمجھو جا کے تسی نہیں نمازاں پڑھان جو کہ تواڈے کو بال ہی نہیں سمجھ جاندے۔ اے عاشق رسولاں دا حال ہے، مولوی دا بال مسیتی آ جائے تے اگلی نماز وچ مولوی نو چھٹی تے جدوں او بڑے ہو کے پھر نماز نہیں نہ پڑھدے مولوی جی تواڈے منڈے مسیتی نہیں پڑھدے اور ظالمو جو انہاں وڑن دتا کدوں میں۔ اللہ اللہ میرے نبی نماز پڑھا رہے ہیں، سجدے گئے نے تے اتھے آ کے چڑھ جاندے نے حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہما۔ ایس حدیث ہے جڑے لفظ نے نا لوکی اگے آئے انہاں آ کے میرے پیغمبر علیہ السلام دے اتو حضرت حسن نو اتاریا حضرت حسین نو اتاریا تاکہ میرے نبی سجدیوں اور سکن تے انہاں نے اتار کے دور کرن دی کوشش کی تھی تے میرے پیغمبر علیہ السلام نماز پڑھ کے سلام پھیریا تے آپ فرماندے نے دعوہما، معجم الکبیر طبرانی دی روایت ہے دعوہما، اے میرے صحابہ انہاں نو چھڑ دیو۔ ان لفظ اگلے سنے آجے کی نے بی ابی ہما و امی، میرے ماں پیو دو مہینے تے قربان۔ میرے نبی کنہ تے اپنے ماں پیو نو قربان کر رہے ہیں حضرت حسن اور حضرت حسین دے بی ابی ہما و امی، اور چھڑ دیو انہاں نو میرے کولان تو نہ روکو، میرے ماں باپ نہ تو قربان۔ او چک پنڈی والیو مینوں دسو اے تو ود کے عظمت اور کیڑی ہو سکتی ہے صحیح روایت دے مطابق؟ میرے نبی اپنا ماں پیو حضرت حسن و حسین تے قربان کرن دا اعلان کر رہے ہیں، صحیح روایت دے مطابق اے دو ود کے کوئی اور عظمت ہے؟ کی لوڑ ہے جھوٹ بول کے عظمتاں اپنے کولو بنان دی، کڑال مارن دی کی ضرورت ہے؟ ایک دن نا اساں اپنی مسجد حضرت صاحب ایک مولانا صاحب نو بلا لیا، انہاں نو مضمون دیتا جی تساں شان حسن و حسین بیان کرنی، انہاں ماشاءاللہ کو 1.5-2 گھنٹے تقریر فرمائی، انہاں نے بڑی بیان کیتیاں روایتاں۔ میرے ایک منتظم ساتھی نے مسجد دے مینوں بعد چاندے نے آج جیڑیاں روایتاں انہاں بیان کیتیاں تہاں سانوں کدی سنائیاں ہی نہیں، تہانوں نہیں روایتاں ہوندیاں؟ میں کہا دعا کرو میں نہ ہی تہانوں سناواں، جیڑی گل سن دیو بے کھری کھری سنی جاؤ، اس پینڈے مینوں نہ ہی پاؤ۔ جیڑی روایت تے لفظ آ جائے نا محدثین کہہ دین ضعیف، ساڈا انہوں بیان کرن نوں دل نہیں کرتا تے موضوع تے انجی بیان کرنا گناہ ہے۔ حضرات اور جی تو صحیح روایت عظمت موجود ہے پھر جھوٹیاں اور کمزور گلاں کرن دی کی ضرورت ہے؟
عظمت سن صحیح روایات تو رب دے قرآن تو. ایک تے اے روایت سنی نا, آپ فرماندے نے چھڑ دیو بے ابی ہما و امی, میرے ماں باپ نہ تو قربان, انہاں نو چھڑ دیو. اور ایک روایت لفظ اس طرح بھی نے, اے معلوم ہوندا ہے اے نفلی کوئی نماز میرے نبی سنتا وغیرہ پڑھ رہے سن, اے ادوں دا واقعہ ہے, لوکاں نے پھڑ کے دور کیتا ہے. ایک روایت ہے فردی نماز دے بارے, اللہ دے پاک پیغمبر جماعت کروا رہے نے. او لوگو مولویاں نو مسیتاں جو کڈن والے ہو کہ تواڈے بال مسیتی کیوں ہوندے نے؟ آ ویکھو ساری کائنات دا امام مسجد نبوی دے اندر صحابہ نو نماز پڑھا رہے ہیں, تے میرے پیغمبر علیہ السلام سجدے دے اندر گئے نے. حضرت حسن و حسین آ کے میرے پیغمبر علیہ السلام دے اتے بہ جاندے نے, سجدے دی حالت دے اندر اتے سوار ہو جاندے نے. ایک صحابی جڑے راوی نے نا وہ بیان کردے نے واہ واہ دیر گزر گئی, نبی علیہ السلام سجدیوں سر نہیں اٹھایا, تے میں ماڑا جیا سر چوک کے ویکھیا, ہو سکتا مینوں ہی آواز نہ آئی ہوے, سارے اٹھ کے بہ گئے ہون تے میں کلا ہی کدھر سجدے نہ پیا ہواں. تے میں ماڑا جیا سر چوک کے ویکھیا تے ویکھیا سارے ہی سجدے پے نے, تے نبی علیہ السلام بھی سجدے پے نے, تے نبی پاک دے اوتے حضرت حسن تے حسین بیٹھے نے سجدے دی حالت دے اندر, تے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام بھی سجدے دی حالت وچ نے. فرماندے نے میں بھی پھر دوبارہ سجدے پے گیا. ہن مینوں سمجھ تے آ گئی کہ نبی علیہ السلام سجدیوں کیوں نہیں اٹھے, کہ اوتے جو حضرت حسن و حسین بیٹھے نے تے میرے پیغمبر علیہ السلام سجدے پہ رہے. واہ واہ لمحہ میرے نبی نے سجدہ کیتا, تے جدو سجدہ میرے نبی نے مکمل کیتا آپ اٹھے نے, نال اٹھ رہے نے, نال پیچھے نو ہاتھ کر کے اپنے نواسیاں نو آرام آرام نال زمین تے اتار رہے نے تاکہ کدھرے گر نہ جان. میرے نبی سجدیوں اٹھ پے نے, سلام آپ نے پھیر دیتا ہے. صحابہ میرے نبی دے کول بہ جاندے نے, اللہ دے نبی اج تساں سجدہ بڑا لمحہ کیتا ہے, اسی تے سمجھے شاید کوئی وحی دوران سجدہ نازل ہون لگ پئی ہے یا کوئی ہور بن گئے. آپ بڑا ہی لمبا اج سجدہ کیتا ہے, ایڈا لمبا سجدہ پہلا کدی تساں فرض نماز وچ نہیں کیتا. نبی پاک فرماندے نے نہیں میرے یارو, نہ وحی آئی ہے نہ ہی کوئی ہور معاملہ سی, میں تے اس واسطے سجدہ لمبا کر دیتا میرے اوتے میرے پتر آ کے سوار ہو گئے سن. میں کیا او چنگی طرح سواری کر لین تاکہ انہاں دی خواہش پوری ہو جائے, انہاں دا چاہ پورا ہو جائے. اور میری کمر تے حسن و حسین آ کے سوار ہو گئے سن, میں انہاں دی وجہ تو سجدہ لمبا کر دیتا. یہ تھوڑی عظمت ہے, وہ اے شان نہیں, اے مقام نہیں, یہ صحیح حدیث دے مطابق ہے. ہائے ہائے اصل قوم نو سواد جھوٹ دا پی گیا ہے نا. جنی دیر تک جھوٹ نہ ہوئے, کڑال نہ وجن, اونی دیر تک نعرہ حیدری نہیں وجدا, اونی دیر تک نعرہ رسالت نہیں وجدا. انا للہ و انا الیہ راجعون. ساڈی قوم دا مزاج بدل گیا ہے. سنو کون حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما, جنہ دی خاطر میرے نبی نے خطبہ چھڑ کے ممبر تو تھلے اتر آئے, خطبہ چھڑ کے ممبر تو تھلے اتر آئے. حدیث ذرا سنیا جے, اور اے روایت جیڑی میں سنان لگا نا, اے روایت بھی بالکل صحیح سندن متنن. اللہ دے پاک پیغمبر ممبر تے خطبہ دے رہے نے, تے اللہ دے نبی نے سامنے نظر ماری تے حضرت حسن و حسین چھوٹے چھوٹے بچے نے, لمیاں لمیاں عرباں والیاں کمیزاں پائیاں نے, تے اے جمعہ پڑھن واسطے آئے نے. نکے نکے بچے تیار ہو کے کتھے آئے نے, مسجد. کی پڑھن آئے نے, جمعہ پڑھن آئے نے. کنے کلے ہے, او بولو کنے کلے ہے, ماں نے. آجے ماں دا کام, آجے ماں دی تربیت, ماں نے تیار کر کے. ماں کون ہے, سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی, جنتی عورتاں دی سردار, تیار کر کے بھیجے ہے. اے مسجد گئے نے نا, تے لمبے لمبے کرتے پائے نے, پیر تھلے کرتا ہوندا ہے,
تے ڈگ پیندے نے، پھر اٹھدے نے، پھر چلن لگ پیندے نے، پھر ڈگ پیندے نے، پھر اٹھدے نے، پھر چلن لگ پیندے نے۔ تے میرے نبی ویندے نے پہ تے نبی علیہ السلام کو برداشت نہیں ہویا تے اللہ دے پیغمبر علیہ السلام خطبہ چھڑ کے ممبر تو تھلے آ جاندے نے۔ او خطیبو، او منتظمین مسجد، میرے نبی نے خطبہ چھڑ دیتا تے ممبر تو تھلے آ گئے۔ آج جے کدرے مولوی تنہا لے کے جمعہ پڑھاندا ہوئے نا، ایک مولوی دی مسجد اپنی ہوئے پھر بھی خیر صلاح ہوندی ہے۔ تنخواہ دے مولوی ہوئے 12:30 دی بجائے 35 منٹ ہو جانا تے آوندیاں ساروں نوں کئی گھڑیاں ماں مولوی ٹائم ویکھیا جی، بھائی مولوی ٹائم ویکھیا جی، وہ آندا یار کوئی ایمرجنسی، مجھے تو جمعہ ٹائم ایمرجنسی ہوندی ہے، ٹائم نہ لایا کر جمعہ پڑھایا کرو، ٹائم نہ مکایا کر جمعہ۔ انا للہ و انا الیہ ہے جے ساڈے لوکاں دے وچ علماء دا مقام تے مرتبہ۔ میرے پیغمبر خطبہ دے رہے نے، سامنے ویکھیا حسن و حسین آ رہے نے، گر رہے نے، اٹھ رہے نے، گر رہے نے۔ خطبہ چھڈیا، اللہ دے نبی تھلے آئے، اگے ودھے۔ میرے نبی نے ایک پاسیوں حضرت حسن نو اٹھایا، ایک پاسے حضرت حسین نو اٹھایا، لے جا کے اپنے کول اگے بٹھایا تے پھر میرے نبی ممبر تے چڑھ جاندے نے تے ممبر تے چڑھ کے نا تے آپ کی فرماندے نے، او لوگو صدق اللہ، اللہ نے سچ فرمایا ہے، انما اموالکم و اولادکم فتنہ، کہ تہاڈا مال بھی تہاڈے واسطے فتنہ ہے، تہاڈی اولاد بھی تہاڈے واسطے فتنہ ہے۔ اے رب نے سچ فرمایا ہے۔ میں جدو اپنے بیٹیاں نو گردیاں اٹھدیاں ویکھیا، لم اصبر، میں صبر نہ کر سکیا، میں خطبہ چھڑ کے ممبر تو تھلے اتریا اور تھلے اتر کے میں آ کے انہاں نو اٹھایا، اپنے کول لے آ کے بٹھایا۔ حضرات میں دسنا کی چاہنا، کون حضرت حسن اور کون حضرت حسین رضی اللہ تعالی عنہما، جنہاں نو اٹھان واسطے میرے نبی نے خطبہ چھڑیا، ممبر تو اترے، اگے آ کے انہاں نو اٹھایا تے اٹھا کے لے جا کے اپنے کول بٹھایا۔ اوے 10 ادو ود کے ہور عظمت کیڑی ہوئے گی؟ ادو ود کے انہاں دا شان کی ہوئے گا؟ ادو ود کے انہاں دا مقام تے مرتبہ کی ہوئے گا؟ اللہ اللہ۔ ایک اور روایت سناواں، اے تے حضرت حسن و حسین دے متعلق ہے نا، ایک روایت حضرت حسن دے متعلق بھی ہے، کہو رضی اللہ تعالی عنہ، رضی اللہ۔ اوے حضرت حسن دی عظمت بھی تساں انشاءاللہ اہل حدیثاں کولے سننی ہے، کیونکہ ہور کسے ٹبر نے تانوں حضرت حسن دی عظمت نہیں سنانی۔ اے دی وجہ بھی دساں گا کیوں نہیں سنانی، دساں وجہ میں دسن واسطے نا اے روایت میں تانوں سنان لگا، ذرا توجہ فرمانا، توجہ ہے جے نا۔ لیٹ آئی تے سپیکر بند ہو، پہلا چلدا سی، اچھا چینجر چینج کیتا، چلو جی توجہ فرمانا۔ کنے کو دیو گے تو یہ ماشاءاللہ، جزاکم اللہ جی، اللہ تانوں جزائے خیر دے جی۔ توجہ فرمانا، میرے پاک پیغمبر علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے، مسجد نبوی دے اندر اپنے ممبر تے چڑھ کے میرے نبی خطبہ دے رہے نے تے حضرت حسن نو میرے نبی نے اپنے سجے پاسے بٹھایا، اپنے نال ممبر تے بٹھایا ہے۔ توجہ ہے جے، کتھے بٹھایا؟ ممبر تے، اپنے نال بٹھایا ہے۔ تے میرے پیغمبر کدی لوکاں وال منہ کر کے خطبہ دیندے نے تے کدی حضرت حسن وال ویندے نے، کدی لوکاں وال ویندے نے، کدی حضرت حسن وال ویندے نے تے آخر میرے نبی فرماندے نے، لوگو ان ابنی سید، ان ابنی سید لعل اللہ ان یصلح بین فئتین مسلمین، بین فئتین مسلمین۔ آج جڑے لفظ نے نا، اینا لفظاں تے میں تانوں اج لے آ کے ایک گل سمجھانی ہے۔ بھائی عبدالوکیل صاحب بہ جاؤ تھلے ہو، گل بڑی اہم آئی ہے، تسی بہ جاؤ ماشاءاللہ۔ ہاں جی، حدیث دے لفظ پھر سنو، میرے پیغمبر علیہ السلام ممبر تے بیٹھے نے
تے اپنے بیٹے حضرت حسن بولو حضرت حسن جنہ دا لوگ نام نہیں لیندے نہ شیعہ لیندے نے اور نہ ہی بعض بد نصیب سنی لیندے نے. حضرت حسن رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دے وڈے نواسے حضرت حسین دے وڈے پائی اے منبر تے میرے نبی دے نال بیٹھے نے. آپ فرماندے نے ان ابنی سید لعل اللہ ان یصلح بین فئتین مسلمین. میں چاہنا کہ اے دو لفظ تو سارے پڑھو فئتین مسلم سارے پڑھو فئتین مسلمین. ہن ترجمہ سنیا جے اور لوگو آج جیڑا میرا بیٹا حسن ہے اے سردار ہوئے گا. اے کی ہوئے گا؟ اب بشارتاں اب میرا پتر حسن اے سردار ہوئے گا تے امید ہے کہ اللہ اے دے ذریعے دو مسلمان جماعتاں دی صلح کروائے گا. اللہ اے دے ذریعے دو مسلمان جماعتاں دی اور ایک دے لفظ نے بین فئتین عظیمتین اور ایک دے لفظ نے فئتین مسلمین. اے دوواں روایتاں نوں ملایا جائے تے معنی اے بنے گا اے مسلماناں دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا میرا اے پتر. ہن میں دساں انہاں دا نام کیوں نہیں لیندے, انہاں دی عظمت کیوں نہیں بیان کردے. حضرت علی کہو رضی اللہ تعالیٰ عنہ 4.5 پونے 5 سال خلافت کی تھی ہے. دنیا تو پیارے ہو گئے. خارجیاں نے انہاں ظالماں نے حضرت علی نو شہید کر دیتا ہے. حضرت علی رضی اللہ عنہ دی شہادت تو بعد حضرت حسن خلیفہ بن جاندے نے اپنے باپ دی جگہ تے. حضرت حسن مسند خلافت تے بہ جاندے نے. کوئی 5-6 مہینے حضرت حسن نے حالات ویکھے, انہاں غور کیتا اے ہی میرے باپ دے بھی قاتل نے, اے ہی جناب سانو آپس وچ لڑان والے بھی نے, اے ہی مسلماناں دے درمیان قتال کروان والے بھی نے. تے کیوں نہ میں ایک کام کراں, میں مسلماناں دا مزید قتل ہون تو بچا لواں, میں انہاں مسلماناں نو کٹھیاں کر دیواں. میرے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی دی پشین کوئی پوری ہون جا رہی ہے. حضرت امیر معاویہ نو پیغام بھیجیا ہے, اے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. کون امیر معاویہ؟ جدے تو شیعہ نو تے پھڑ پیڑ ہوندی ہی ہوندی ہے. کون امیر معاویہ؟ بد نصیب سنی نو بھی ٹھڈ پیڑ ہون لگ پئی ہے. اے بھی شیعہ والوں ویکھ ویکھ کے حضرت امیر معاویہ دا نام لینا پسند نہیں کردا. حضرت امیر معاویہ تے قدغن کردا ہے. آ تواڈے گوانڈ ایک جیلم دے اندر بدبخت بیٹھا ہے, دعا کرو اللہ اس گستاخ صحابہ نو تباہ تے برباد فرمائے. اچھی آکھو آمین. ہویا مرزا جیلمی اے بھی بکواس کر دے, حضرت امیر معاویہ دے پونک دے. اے دے جناب منن والے بھی حضرت امیر معاویہ تے تنقید کر دے نے. اوے نا ظالمانو کی پتا حضرت امیر معاویہ دی شان کی ہے. آؤ میں دساں کی شان ہے. حضرت حسن فرماندے نے خط لکھیا, امیر معاویہ میں چاہنا کہ مسلمانہ دی آپس وچ جنگ ختم ہو جائے. میں چاہنا مسلمانہ دا جیڑا قتل و غارت گری آپس وچ ہو رہی ہے اینو ختم کر دیتا جائے. حسن جی دسو نا کی آندے ہو, کی چاندے ہو؟ فرماندے نے میریاں کچھ شرطاں نے, او شرطاں تسی من لو, میں تواڈے ہاتھوں تے خلافت دی بیعت کرن واسطے تیار ہاں. حضرت امیر معاویہ نے بعض روایتیں چاہتا ہے خالی پیپر بھیجیا, فرمایا جو لکھ دیو گے قبول ہے, جو لکھ دیو گے. خالی پیپر بھیج دیتا, جو لکھ دیو گے قبول ہے. جو بھی شرطاں حضرت حسن نے لکھوائیاں حضرت امیر معاویہ من لیاں. انج ہاتھ حضرت امیر معاویہ دے اتے ہاتھ رکھیا حضرت حسن نے. کنے رکھیا؟ حضرت حسن نے. فرمایا معاویہ میں اج تو بعد توانو ساری امت مسلمہ دا امیر مننا وا. کنے منیا؟ حضرت. اسے واسطے انہوں نے زہر دے دیتا گیا. حضرت حسن نو ایسے لئی زہر دے کے شہید کر دیتا گیا.
کیوں نہیں شیعہ حضرت حسن دی عظمت بیان کر دے؟ کیوں نہیں بریلوی حضرت حسن دا نام زیادہ لیں دے؟ اس واسطے کہ حضرت معاویہ نو امیر منیا کنے؟ حضرت حسن نے۔ جدوں حضرت حسن رضی اللہ عنہ نے بیعت کی تھی، حضرت حسین اگے ودے، انہاں بھی بیعت کر لئی کدے ہاتھ ہوتے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ ہوتے۔ تے اینا دا امیر معاویہ رضی حضرت حسین دا ایک سپہ سالار ہے حضرت حسن دا، او ویندہ پیا انہاں نے امیر معاویہ دے ہاتھ بیعت کر لئیے۔ انہیں ویکھیا حضرت حسین وال جی مشورے دے طور تے جی میرے واسطے کی حکم ہے؟ حضرت حسین فرماندے نے سرکار جنوں میرے پرا نے امیر منے ہے او میرا بھی امیر ہے تے سارے مسلمانہ دا بھی امیر ہے۔ حضرت حسن نے حضرت امیر معاویہ دے ہاتھ بیعت کی تھی، حضرت حسین نے حضرت امیر معاویہ دے ہاتھ بیعت کی تھی۔ حضرت حسن و حسین دے سارے لشکریاں نے سوائے خارجیاں تو حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کی تھی، اور اینا اعلان کیتا کہ آج تو بعد سارے مومنہ دا امیر ہوئے گا تے سیدنا امیر معاویہ ہوئے گا رضی اللہ تعالیٰ عنہ۔ ایدو بعد کوئی 15-18 سال حضرت امیر معاویہ نے حکومت کی تھی، امارت کی تھی ہے۔ اے حضرت حسین انہاں دی امارت چ حج کردے رہنے، انہاں دی امارت چ جہاد کردے رہنے، اور ظالمہ آج تینوں انہاں دا نام لے لگیا ٹھڈ پیڑ کیوں ہوندی؟ اے جے حضرت حسن رضی اللہ عنہم کہ جنہ دی عظمت میرے نبی نے کی بیان کیتی سی، اے میرا پتر سردار ہوئے گا، 2 مسلمان جماعتاں وچ کی کرائے گا۔ اے روایت تانوں یاد رہے گی کہ بھول جائے گی؟ یاد رہے گی؟ ہن کوئی امیر معاویہ تنقید کرے تو دا منہ بند کر لو گے کہ نہیں؟ اوے جدے ہاتھوں تے حضرت حسن بیعت کر رہے نے، جدے ہاتھوں تے حضرت حسین بیعت کر رہے نے، جدی امارت وچ حضرت حسین حج کرن جا رہے نے، جدی امارت وچ حضرت حسین نمازاں پڑھ رہے نے، جدی امارت وچ حضرت حسین جہاد کر رہے نے، اوے جے او غلط سی تے پھر حضرت حسین دے بارے تیرا کی خیال ہے؟ جے امیر معاویہ غلط سن حضرت حسن دے بارے پھر تیرا کی خیال ہے؟ کی فتوہ لائیں گا انہاں تے؟ انہاں نے حضرت امیر معاویہ نو کیوں امیر منیا؟ حالانکہ میں روایت چ پڑھیا ہے تقریباً 17,000 بندہ تیار سی حضرت حسن دے پیچھے اپنیاں جاناں قربان کرنے واسطے۔ کنے ہزار؟ اچھی بولو کنے ہزار؟ 17,000 بندہ تیار سی حضرت حسن دے پیچھے کسی جانا اپنیاں قربان کر دیں گے، پر حسن نے آکھیا نہیں، میں مسلمانہ نہ لڑانا نہیں چاہتا۔ ہن میرے نبی نے کی فرمایا سی؟ 2 مسلمان جماعتاں صلح کروائے گا، 2، ایک جماعت حضرت حسن والی وہ بھی مسلمان، تے دوجی جماعت حضرت امیر معاویہ والی وہ بھی۔ بولو کنے آکھیا میرے پیغمبر جناب ہے؟ پتہ لگا امیر معاویہ مسلمان سن۔ کنے آکھیا میرے پیغمبر نے؟ امیر معاویہ دے نال سارے صحابی مسلمان سن۔ کنے آکھیا میرے نبی نے؟ حضرت حسن حسین حضرت علی مسلمان سن۔ کنے آکھیا میرے نبی نے؟ انہاں دے نال سارے صحابی مسلمان سن۔ کنے آکھیا میرے نبی نے؟ اور جنہاں نو نبی مسلمان آکھے ساری دنیا پیٹ پیٹ کے مر جائے گی، انشاءاللہ انہاں نو مسلمانی تو کڈ نہیں سکے گی۔ میرے نبی نے حضرت امیر معاویہ دی جماعت نو بھی مسلمان آکھے، میرے نبی نے حضرت علی دی جماعت نو بھی مسلمان آکھے، اور میں 2 مسلمانہ چ میرا 2 مسلمان جماعتہ چ میرا پتر صلح کروائے گا۔ ہن انہاں دا نام پتا کیوں نہیں جے لیندے؟ او چاندے سن لڑائی ہوندی رہے، او چاندے سن اے جنہ دی نسل ہے نا ہوندی لگی آ رہی ہے، انہاں دے بڑے وڈیرے خارجی رافضی آندے سن کہ جنگ ہوندی رہے، مسلمان ایک دوجے نو مار دے رہن۔
انہاں کیا حسن نے تے سارا رولا ہی مکا چھڑیا ہے، اس واسطے انہاں حضرت حسن نو بھی مکا چھڑیا تے اج بھی انہاں دا نام نہیں لیندے، پر انہاں دی بیعت حضرت حسین نے بھی کیتی ہے۔ حضرت حسن دے تھوڑی دیر بعد شہید ہو گئے تے حضرت حسین تے انہاں دے وفات تک انہاں پیچھے نمازاں پڑھتے رہے، حج کرتے رہے، انہاں دے نال مل کے جہاد کرتے رہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قسطنطنیہ دے جڑا پہلا لشکر حملہ کرے گا وہ جنتی ہے، وہ دی سپاہ سالاری حضرت امیر معاویہ نے کی تھی، سب تو پہلا لشکر حضرت امیر معاویہ لے کے گئے، اور امیر معاویہ سپاہ سالار سن، انہاں دی فوج وچ حضرت حسین موجود سن رضی اللہ تعالی عنہما۔ کون حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ؟ عظمت دی بات سناواں، شان دی بات سناواں، محبت دی بات سناواں۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سنن کبریٰ نسائی دی روایت ہے، عبداللہ ابن مسعود راوی نے، آپ فرماندے نے من احبنی فلیحب ہذین، من احبنی فلیحب ہذین، اور لوگو جڑا میرے نال محبت کردا ہے انہاں دوواں نال بھی محبت کرے، جڑا میرے نال محبت کردا ہے انہوں چاہیے کہ انہاں دوواں نال بھی، کنہاں دوواں نال؟ حسن و حسین نال کر دیو محبت، سارے کر دیو، ویکھ لے آج جدو حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید ہوئے نا کربلا دے اندر، تے روایات چاہندا ہے کہ انہاں دی داڑھی دے کچھ وال چٹے سن تے اوتھے وسمہ لاندے سن، کی لاندے سن؟ وسمہ، اور رنگ کھول کے تے اپنی داڑھی تے لگاندے سن۔ کون؟ حضرت حسین رضی اللہ تعالی عنہ۔ جدو شہید ہوئے تے راویاں نے کی بیان کیتا، داڑھی تے کی لاندے سن؟ رنگ، رنگ کہہ لو، وسمہ نہیں ہوندا تے کی لاندے سن؟ اچھی بولو، رنگ۔ تانوں پیار ہے حضرت حسین نال؟ اور پیار جے پھیرو حضرت ہاتھ منہ دے اوتے۔ حسین تے جدو شہید ہوئے اودوں بھی منہ تے داڑھی سی، تے تو نعرے حیدری مارنا تے منہ رگڑ کے مننا، داڑھی تینوں پھبدی نہیں، سجدی نہیں، تینوں جچدی نہیں، سوڑی لگدی نہیں، تے دعوے تو عشق دے کرنا ہے حسن و حسین نال، دعوے تو علی المرتضی نال محبت دے کرنا ہے۔ بھیا اہل حدیث سانو پوچھ، سانو پیار ہے حضرت حسن و حسین حضرت علی المرتضی نال، جو عقیدہ انہاں دا اوہی عقیدہ اہل حدیثاں دا، جو نظریہ انہاں دا اوہی نظریہ اہل حدیثاں دا، جو عمل انہاں دا اوہی عمل اہل حدیثاں دا، جویں دی نماز انہاں دی اوہی نماز اہل حدیثاں دی، جویں اذان انہاں دی اوہی اذان اہل حدیثاں دی، جویں تکبیر انہاں دی اوہی تکبیر اہل حدیثاں دی، جویں جہاد انہاں دا اوہی جہاد اہل حدیثاں دا، اور جویں دا زکاة دا معاملہ انہاں دا اوویں دا زکاة دا نصاب اہل حدیثاں دا، جویں او موحد سن اوویں اہل حدیث بھی موحد نے، نہ انہاں نبی نو یا رسول اللہ مدد آکھیا، نہ اہل حدیث یا رسول اللہ مدد آندے نے، نہ انہاں یا علی مدد آکھیا، نہ اہل حدیث یا علی مدد آندے نے، انہاں بھی کربلا وچ مدد واسطے پکاریا، عرش والے رب نو پکاریا، آج اہل حدیث بھی مدد واسطے پکار دے تے عرش والے رب نو پکار دے۔ تکبیر، مصدق حق علی حدیث، علماء علی حدیث، شان امام حسن حسین، شان اہل بیت۔ اے جے محبت جو انہاں کیتا ہے اوہی تو کر، محبت ایدہ نہ ہی ہے نا کہ اے محبت ہے او کر دے کچھ نے تو کرنا کچھ ہے، تے دعویٰ کرنا منو پیار بڑا ہے، مینو محبت بڑی، ایک آدھی محبت ہے، عشق دے دعوے تے کم سارے انہاں دے خلاف کرنے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے، نبی پاک نے فرمایا جیڑا بندہ میرے نال محبت کردا ہے انہوں چاہیے انہاں دوواں نال بھی محبت کرے۔ گل آخری سناواں بات ختم کراں کیونکہ تسی بھی کڑی وال ویکھن لگ پئے ہو۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم. ابن ماجہ دی روایت ہے، آپ فرماندے نے من احب الحسن والحسین فقد احبنی ومن ابغضہما فقد ابغضنی. اور لوگوں جن نے حسن و حسین نال محبت کی تھی انہیں میں محمد نال محبت کی تھی، تے جن نے انہاں نال بغض رکھیا انہیں میں محمد نال بغض رکھیا صلی اللہ علیہ وسلم. حضرت حسن و حسین نال پیار کرن والا میرے نبی نال پیار کردا ہے، حضرت حسن و حسین نال بغض رکھن والا میرے نبی نال بغض رکھدا ہے. اور کون حضرت حسن و حسین؟ حضرت براء بن عازب، جامع ترمذی دی روایت ہے، براء بن عازب بیان کرتے ہیں ان النبی صلی اللہ علیہ وسلم ابصر حسنا و حسینا فقال انی اللہم انی احبہما فاحبہما. اللہ دے نبی نے حضرت حسن و حسین نو ویکھیا ہے تے آپ فرماندے نے عرشاں والیا میں انہاں دوواں نال محبت کرنا، اللہ تو وی انہاں نال محبت فرما. میں انہاں دوواں نال پیار کرنا، ربا تو وی انہاں نال پیار کر. اور ایک روایت جڑی جامع ترمذی دی ہی روایت ہے او دے اندر الفاظ نے اللہم احبہما فاحبہما واحب من یحبہما. اللہ میں انہاں دوواں نال پیار کرنا، اللہ تو وی انہاں دوواں نال پیار کر. تے ربا جیڑا انہاں نال پیار کردا تو او دے نال وی پیار کر. آج حضرت حسن و حسین نال اگر اسی پیار کرنے ہاں تے انشاءاللہ اس وجہ تو اللہ ساڈے نال پیار کردا ہے. پر انہاں دی محبت دا تقاضا کی ہے؟ انہاں دا کردار اپنایا جائے، انہاں دا اخلاق اپنایا جائے، انہاں ورگے اعمال اپنائے جان، انہاں ورگا عقیدہ اپنایا جائے، انہاں ورگا نظریہ اپنایا جائے. اے ہے محبت. اے کوئی محبت نہیں کہ انہاں دے گھوڑے دے تھلیوں بال لنگائے جان. اے کوئی محبت نہیں جھوٹے تعویذ بنا کے شرک کیتا جائے. اے کوئی محبت نہیں کہ پانی دیاں سبیلاں لا کے اور جناب نظر حسین تے نیاز اللہ دے نعرے مارے جان. اے کوئی محبت نہیں اگاں بال کے اتے پیدل چل کے ماتم کیتا جائے. اے کوئی محبت نہیں. محبت اس چیز دا نام ہے جو نظریہ انہاں اپنایا ہے وہ نظریہ تو اپنا، جو عقیدہ انہاں اپنایا وہ عقیدہ تو بنا، جو عمل انہاں کیتا ہے وہ عمل تو کر. اے ہے محبت دا نام. اللہ مینوں توانوں انج دی محبت حضرت حسن و حسین نال کرن دی توفیق عطا فرمائے اور انہاں دی سچی عظمت اور شان نو منن دی اللہ توفیق عطا فرمائے. اور انشاءاللہ اہل حدیث دا بچہ حضرت حسن و حسین نال محبت کردا ہے. کہو انشاءاللہ. اور انہاں نال محبت انج دی کردا ہے، انہاں دے نظریات، انہاں دے عقائد، انہاں دے اعمال انشاءاللہ اہل حدیثاں نے اپنائے نے. اللہ سانو اے دے زندہ رکھے دے موت عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. والنجم إذا